السلام علیکم۔ خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو۔ اک گل یاد آئی ہے ہن دے حالات واقعات ویکھ کے بادشاہ دی، کہ جس طرح دے ہن ساڈے ملکی حالات بنے نیں الیکشن دے بعد دے، اوہ کوئی بادشاہ سی تے اوہدا نا آخری ٹائم آ گیا، موت قریب آئی، بیمار آ۔ اوہنے نا اپنے جیہڑے وزراء ہے، انہاں نوں کٹھیاں کیتا، انہاں نوں کہیا کہ میں ایہہ حکومت، میرا پچھے والی وارث کوئی نہیں، تے ایہہ حکومت کسے نوں دینا چاہنا، تے میں دینی حکومت اس نوں ہے کہ جیہڑا میری جگہ تے قبر وچ اک رات کٹے۔ اوہ بندہ رات کٹے قبر وچ، صبح اٹھے تے اوہنوں میں بادشاہت اپنی دے دیاں دا، حکومت دے دیاں دا۔ اوہ نا انہاں نے اپنی رعایا وچ پھرے تے انہاں نوں اک بندہ لبھا۔ اوہ بندے کول اکو کھوتا تے اوہ وی بیمار جیہا، مڑیل جیہا، تے اوہدے وی بڑے ماڑے حالات، کوئی نہیں، مزدوری وی نہیں کر سکدا۔ اس بیمار کھوتے تے اوہنے کے کرنی ہے؟ اوہنوں جس ویلے اعلان دا بادشاہ دا پتہ لگا تے اوہنے آکھیا، جی میں رات کٹنا قبر وچ۔ اوہ حساب لایا وا اونج وی تے موت جیہی زندگی کٹنا پیا۔ تے چلو ایہہ وے قبر وچ دم گھٹیا، جے مر گیا تے تاں وی آزاد ہو جاواں دا، تے جے بچ رہیا تے سویرے بادشاہت لبھ جے دی۔ اوہنوں نا جس ویلے قبر وچ پایا نے تے رات نوں فرشتے آ گئے حساب کتاب لین والے، منکر نکیر۔ انہاں کہیا، اٹھ جوانا، حساب دے۔ اوہنے آکھیا، میں کاہدا حساب دیواں؟ میں تے بڑے ماڑے حالات کٹنا پیا، تنگ دست آں بڑا، مینوں تے کھان جوگا نہیں لبھدا۔ اک کھوتا ہے میرے کولے۔ انہاں کہیا، جی جو کجھ تیرے کولے ہے اوہدا ہی حساب لواں دے، اوہ اک کھوتے دا ہی حساب دے۔ اوہ خیر اوہنوں انہاں نے پھڑ لیا، کر سدھیاں لیا۔ اوہدے کول اوہ حساب کتاب لیندے رہے، وا توں کھوتے نوں پانی فلانی ٹائم تے نہیں ڈاہیا، اوہنوں لدیا زیادہ، اوہنوں پٹھے چارہ نہیں توں صحیح پایا۔ اوہ حساب ہی دیندا رہیا صبح تک نا۔ تے بڑا عجیب جیہا نا بیماری دی حالت وچ اس کہہ لو کہ نکلیا، ذہنی طور تے مریض ہو گیا سن سن کے اوہ سوال و جواب۔ جس ویلے سویرے اوہدی قبر پٹی اوہنے، اوہ اٹھیا قبر وچ تے بھج وگا، نس گیا۔ اوہ مگر لگ کے انہاں نے پھڑ لیا، اوہنوں واپس لیاندا بادشاہ دے دربار وچ۔ انہاں کہیا، جی سرکار، ایہہ بندہ ہے، ایہنے رات کٹ لئی ہے تے رات کٹ کے صبح اٹھ کے تے نس وگا، ایہہ بادشاہت نہیں لیندا پیا۔ بادشاہ سلامت نے کہیا کہ توں اوہ رات تے کٹی ایڈی مشکلاں نال، تے ہن بادشاہت کیوں نہیں لیندا پیا؟ اوہ کہندا، جی اک کھوتے دا حساب نہیں دین ہوندا میرے کولوں، اک رات پوری گزر گئی ہے تے ایہہ وی کجھ باقی سن سوال تے تسی اتوں تختہ پٹ لیا تے مینوں کڈھ لیا۔ تے اتنی وڈی رعایا دا حساب کون دوے دا؟ اوہ تے اک کھوتا۔ اس واسطے کہ جیہدے تے وی ایہہ ذمہ داریاں جتنیاں ودھدیاں نیں نا، اوہدا حساب اتنا ترکڑا ہو جاندا ہے۔ ایہہ نہ سوچ لوے بندہ کہ میں جت گیا تے میں ہن اقتدار وچ جس طرح وی آیا، آ گیا تے ہن مینوں رولا ہی کوئی نہیں، ٹینشن ہی کوئی نہیں، رولا ودھ جاندا ہے۔